آ عمر درازی دا تینو راز میں دس جاواں ماں باپ نو راضی کر اور کنا سونا ویڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس ویڑے دے اندر سدا رہندیاں گوڑیاں چاواں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة
وَيُعَلِّمُكُم مَّا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ۔ جس دور پہ نازاں تھی دنیا، اب غم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے، اور منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، جی ایسا لگایا جینے میں کہ مرنے کو مسلمان بھول گئے۔ اور یہ ذکر گسی رحمت کا امین کہتے گے جسے قرآن مبین، یہ ذکر گسی رحمت کا امین کہتے گے جسے قرآن مبین، دنیا کے نئے نغمے سیکھیں اور عقبہ کا ترانہ ہم بھول گئے۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نل جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے جن احباب نے اج دے پروگرام نو ترتیب دیتا، مسجد امام خطیب محترم ڈاکٹر محمد امجد صاحب حافظہ اللہ، اور بالخصوص پیکر اخلاص برادر محترم حاجی امتیاز احمد حرل صاحب آف سعودی عرب، حاجی سرفراز صاحب، بھائی الطاف صاحب، دیگر نمازی حضرات، جماعتی احباب، اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل ماشاءاللہ تسیں قرآن پاک دی تلاوت بھی سماعت فرمائی، حمد و نعت بھی سماعت فرمائی، مولانا ابو ہریرہ صاحب حافظہ اللہ انہاں دا خطاب بھی سماعت فرمایا، اور میرے بعد انشاءاللہ للکار شگین خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ آف وہاڑی انہاں دا جاندار شاندار خطاب عام ہون والا ہے۔ اللہ تعالیٰ تمام علماء کرام دا بیان کرنا تساں احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ قرآن پاک دی سورہ بقرہ دوسرے پارے دے اندروں ایک آیا مبارکہ تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اس آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو بطور استاد بطور معلم بیان فرمایا۔ تعلیم جس طرح دی بھی ہوئے، تعلیم پہنچان والا، تعلیم سکھان والا، تعلیم دین والا لوگوں دے ول دھیان کر دیں، مطلب
کوئی قرآن پاک دا قاری ہے، سونا قرآن پاک پڑھ دے تو لوگ کہندے نے جی فلاں استاد دا شاگرد ہے۔ کسی بھی شعبے دے اندر چلے جو، اگر کوئی شاگرد قابل ہوئے تو لوگ کہندے نے فلاں استاد دا شاگرد ہے۔ اسی طرح اے دین اسلام ساڈا ایمان ہے، دین ہے ہی او جڑا وحی دی شکل دے اندر آسمانہ تو نازل ہویا۔ دین اسلام او ہوئی ہے جو نبی پاک علیہ السلام دی نبوت والی زبان چو نکلے۔ بس دو چیزیں دین نے، قرآن پاک آسمانہ تو اللہ تعالی نے نازل فرمایا، اور حدیث پاک نبی پاک علیہ السلام دی زبان مبارک دندروں۔ جس طرح قرآن پاک نو مننا، قرآن پاک دی تعظیم عزت ضروری ہے، ایویں حدیث مصطفیٰ نو مننا اور او دی عزت ضروری ہے۔ قرآن پاک بھی وحی ہے، حدیث بھی، بولو ذرا کتھے لکھے؟ اللہ فرماتے ہیں وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ ان ہوا الا وحی یوحا۔ نبی پاک اپنی مرضی نال، اپنی خواہش نال نہیں بول دے، بلکہ کدوں بول دے نے جدوں آسمانہ تو وحی نازل ہوتے۔ اور رحمت کائنات علیہ السلام نے اس وحی نے لوگاں تک کس انداز نال پہنچایا اور کس دور دے اندر تعلیم دیتی، میں انشاءاللہ اس حوالے لئے نبی پاک علیہ السلام نو بطور استاد، بطور معلم تو صحباب دے سامنے رکھنا چاہواں گا، کیونکہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس سے تے نبی پاک علیہ السلام نو بطور معلم اور استاد بیان کرنا، یہ بھی نبی پاک دی سیرت ہے، یہ بھی نبی پاک دی۔ استاد جی دی بیس بالکل بند کر دے، اے جڑیاں پانچ آوازاں نکل دیاں نے ختم کرو، آواز صاف کر کے سونی کر کے، کٹن تو بغیر آواز آئے، تھوڑی جی کو چلا کے ریپیٹنگ بند کر کے آواز سونی کر کے نکلے، سمجھ آئے، اللہ تعالیٰ تواڈے ساؤنڈ چ برکت فرمائے، تانوں وافر مقدار نہ رزق حلال عطا فرمائے۔ حضرات، نبی پاک علیہ السلام دی دتی ہوئی تعلیم نو اگر اج بھی کوئی انسان اپنے سینے نہ لگا لیندے، اللہ دی قسمیں او دی دنیا بھی سمر سکتی ہے، او دی قبر بھی سمر سکتی ہے، او دی آخرت بھی سمر سکتی ہے، کیونکہ تعلیم مصطفیٰ ہی سی کہ جنہوں حضرت ابو بکر نے سینے لگایا تے صدیق بن گئے، حضرت عمر نے سینے لگایا تے فاروق بن گئے، حضرت عثمان نے سینے لگایا تے شرم و حیا دے پیکر بن گئے، حضرت علی نے سینے لگایا تے شجاعت تے جرت دے تمغے لے گئے، حضرت بلال رضی اللہ تعالیٰ نے سینے لگایا چل دے زمین تے نے پیران دا کھڑا کرب دے جنت دے اندر سنائی دے۔ لیکن آج مسلمان اخلاقی طور تے برباد ہو چکی ہے، تباہ ہو چکی ہے، مذہب نام دی شے ساڈے اندر کوئی نہیں، بس مذہب نو بطور استعمال ہی اسی رکھیے، پاویں کسی بھی شعبے نال تعلق ہے، لیکن اسلامی تعلیمات نہ ساڈی زندگی دے اندر ہے، نہ ساڈے گھر دے اندر ہے، نہ ساڈے بازار دے اندر ہے، نہ ساڈی دکان دے اندر ہے، نہ ساڈے مکان دے اندر ہے، نہ ساڈے بچپن دے اندر ہے، نہ ساڈی جوانی دے اندر ہے، نہ ساڈے بڑھاپے دے اندر ہے، نہ ساڈے بچیاں دے اندر ہے، نہ ساڈیاں بچیاں دے اندر ہے، نہ ساڈے گھر والیاں دے اندر ہے۔ بس اسلام نو اسی سمجھے ہے کہ جدی پشتی طور تے اسی مسلمان ہاں تے ادا نام ہی اسلام ہے، اسلام ادا نام نہیں۔ آئیے میں دساں اسلام دی تعلیمات کیویں ساڈے واسطے ہر دور دے اندر روشن مینار نے۔ مستدرک الحاکم دی کروایت ہے، رحمت کائنات جناب محمد صلی اللہ احمد نظرہ بولو صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے، حضرت سعد بن ناجیہ رضی اللہ تعالیٰ فرماندے نے ایک وفد نبی پاک کو آیا،
تے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نال میں بھی اس وفد دے اندر شامل سا. میری ملاقات ہوئی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال تے انج پہلی نظر پئیے تے میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. نبی پاک دا مکھڑا ویکھیے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. تے تھوڑے دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولے گزارے نے. قرآن پاک دیاں آیتاں یاد کیتیاں نے, او دین دی تعلیم سکھیے. ایک دن بیٹھیاں نا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اگے عرض کیتی, سونےو میں دور جاہلیت دے اندر کوئی نیکیاں کیتیاں نے, یا کوئی بندہ بھی انہیں دور جاہلیت دے اندر نیکی کیتی ہے, کیا او دی نیکی اسلام قبول کرن دے بعد اس نیکی دا انہوں اجر ملے گا؟ آپ نے فرمایا کس نیکی دی گل کر رہے ہیں؟ حضرت سعد صاحب بن ناجیہ رضی اللہ تعالیٰ فرماندے نے, سونےو ایک دن نہ میریاں اونٹھنیاں گم ہو گیاں, میں انہاں اونٹھنیاں نو تلاش کرن واسطے نکلیاں, چل دیاں سردی دیاں راتاں سن, اندھیرا ہو گیا. ایک جگہ تے نا ایک بندہ مینوں ملیا, ایک خیمے دے باہر ایک چونپڑی دے باہر بیٹھے. میں کیا چلو اتھے رکنے ہاں, رات دا قیام کرنے ہاں, صبح چلے جاواں گے. او دے قریب میں چلا گیا, میں او دے جا کے قریب بیٹھ گیا. میں انہوں پوچھیا کی گل تو خیمے چوں باہر بیٹھے؟ کہنے لگا جی میرے گھر دے اندر بچے بچی دی ولادت ہونے والی, اس واسطے میں باہر بیٹھا. اس دوران نہ خیمے چوں آواز آئی کہ بچی پیدا ہوئی. کی پیدا ہے؟ بچی پیدا ہوئی. فرمان لگے, اے بندہ بول کے کہنے لگا اے خیمے دے پچھلے دروازے وچوں باہر نکلو تے گڑا کھود کے اس بچی نو اس گڑے دے دن دب دیو. فرماندے نے میں پریشان ہو گیا. میں کیا یار انج نہ کر, جڑے کو پیسے لینے نے, جڑی کو قیمت لینی ہے وہ لے تے بچی مینوں دے دے. ایک کہنے لگیا 2 اونٹھنیاں تے ایک اونٹ میں تیرے کو لواں گا, وہ دے بدلے دے اندر میں تینوں اپنی بیٹی دے دینا. رات ویکھو جہالت دا اندازہ ویکھو. کہنے لگا میں زندہ درگور نہیں کر رہا, کر اونٹھنیاں دے دے, اونٹ دے دے تے میں تینوں بچی دے دینا. فرماندے نے میں بچی لے لی, گھر لے کے آیا, انہوں پالیا سنبھالیا, جوان ہوگی. تے نبی پاک نو کہندے نے سونیو ایک بچی نہیں, میں 2 اونٹھنیاں تے ایک اونٹ دے کے 360 بچیاں زندہ درگور ہون تو بچائیاں. کیا میری یہ نیکی اللہ دی بارگاہ دے اندر قبول ہو جائے گی؟ نبی پاک نے فرمایا بالکل, اللہ تینوں اجر عطا کرے گا. ہونے واقعہ سنان دا مقصد کی ایک صحابی بیان کر دینے کہ میری وجہ کر کے 360 بچیاں زندہ درگور ہون تو بچیاں نے. تے کنیاں کو بچیاں زندہ درگور ہون دیاں ہون گیاں, کنیاں کو بچیاں نو زندہ گڑیاں دندر داب دیتا جاندہ ہوئے گا. انشاءاللہ میرے بعد بیٹی دی عظمت تے حضرت قاری محمد اسماعیل عتیق صاحب خطاب فرمان گے, لیکن میں حدیث اس واسطے سنائیے نبی پاک دی تعلیم اس دور جندر جس دور دندر جم دیاں تیاں نو زندہ درگور کر دیتا جاندہ سی, جس دور جندر بیت اللہ دا طواف لوگ کپڑے اتار کے کر دے سن, جس دور دے اندر عورت بیوہ ہو جاندی سی تے انہوں ایک کمرے دے اندر بند کر دیتا جاندہ سی, اوتھے ہی رہندی سی, اوتھے ہی بشاب, اوتھے ہی پخانا, اوتھے ہی کھانا, اوتھے ہی پینا. ایسے دور دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام خوبصورت تعلیم لے کے آئے, جدو لوگ در در دے پجاری سن, نبی پاک نے آ کے لوگاں نو تعلیم دیتی. معذرت دنل میری باپ دا غصہ نہ کرنا, اسی وہابیاں اپنی جگہ تے, اسی دیوبندیاں اپنی جگہ تے, اسی بریلویاں اپنی جگہ تے, لیکن نبی پاک دی تعلیم تو نا آشنا. وہابی بھی نظر آندے, بریلوی بھی نظر آندے, دیوبندی بھی نظر آندے, نعرے سارے لگاندے نے, کہندا میں نبی پاک دا محب ہاں. وہابی اپنی جگہ تے نعرہ لا رہے, دیوبندی اپنی جگہ تے نعرہ لگا رہی ہے, بریلوی اپنی جگہ تے نعرہ لگا رہی ہے. نہ ساڈی زندگی دے اندر تعلیم مصطفیٰ, نہ ساڈے کردار دے اندر, نہ ساڈے کاروبار دے اندر, نہ ساڈے کاروبار دے اندر تعلیم مصطفیٰ. آئیے غور کرنا, اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر نبی پاک دی تعلیم تے آپ نو بطور معلم اور استاد بیان کیتا ہے. بڑی محبت نال چند باتاں سماعت فرمانا. رحمت کائنات جناب محمد صلی اللہ, اچھی پڑھو ذرا, صلی اللہ, تھوڑی جی استاد جی آواز اور کھول دیو. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم
اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دا مقام میرے پیغمبر دی شان نبی پاک دی سیرت قرآن پاک دے اندر بیان فرمائی فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا ساڑھے آٹھ دے معزز مہمان للکار شہین خطیب پاکستان مبلغ اسلام قاری محمد اسماعیل عتیق صاحب حافظ اللہ تشریف لے کے آئے، برادر اکبر مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب حافظ اللہ تشریف لے کے آئے۔ توجہ کرنا ہے انشاءاللہ میں نہایت ہی اختصار نال چند گزارشات کرنی ہیں۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو بطور استاد بطور معلم بیان فرمایا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا، فرمایا جویں کہ اسی اپنا رسول بھیجیا تواڈے ول تواڈے وچوں تے ساڈے رسول نے آ کے تانوں ساڈیاں آیتاں پڑھ کے سنائیاں نے، تواڈا تزکیہ کیتا ہے وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، تانوں کتاب حکمت دی تعلیم دیتی ہے، وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ، فرمایا انہاں باتاں دی تعلیم دیتی ہے جڑے تسی جان دے نہیں سو۔ اللہ نے کار مقام تے نبی پاک نو بطور معلم بیان فرمایا هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ اتھے بھی اللہ تعالیٰ نے نبی پاک نو بطور استاد تے معلم بیان کرن دی بات فرمایا میرے پیغمبر دیان تو پہلا سونے دی تعلیم تو پہلا جہالتاں سن زلالتاں سن گمراہیاں سن۔ اللہ تیسرا مقام اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ اتنی اللہ تعالیٰ نے نبی پاک نو بطور استاد بیان فرمایا اور دسیا نبی پاک دیان تو پہلا جغالتاں سن زلالتاں سن۔ نبی پاک آئے نے تے دنیا تو خنیرے مکے نے جغالتاں مکیاں نے۔ آلہ رسول تو ہمارا عربی بہت سونا مٹھا نالے پیارا عربی، آلہ سنتوں ہمارا عربی بہت سونا مٹھا نال پیارا عربی، قدم ٹکائے جادیا کپور نور جگڑے پساد مکے جگ تو پتورے بگڑے ماحول نو سوارا عربی، بگڑے ماحول نو سوارا عربی، بہت سونا مٹھا نال پیارا عربی، آلہ رسول تو ہمارا عربی بہت سونا مٹھا نال پیارا عربی، بن کے رسول آیا سارے جگ دا راہ سانو دسیا اے سونے رب دا، بتاں کولوں دتا چھٹکارا عربی،
और बुत्तां कोलों दिता छुटकारा अरबी बहु सोना मिठा नाल प्यारा अरबी दुख वंडाए सोने दुखियां दे हाल वंडाए सोने भुखियां दे दुख वंडाए सोने दुखियां दे हाल वंडाए सोने भुखियां दे बने यतीमां दा सहारा अरबी बने यतीमां दा सहारा अरबी बहु सोना मिठा नाल प्यारा अरबी अल्लाह दा कुरान फरमाया वयुअल्लिमुकुम मा लम तकूनु तअलमून। अल्लाह फरमाते ने मैं ऐसा मुअल्लम भेजिए ऐसा उस्ताद भेजिए कि उस उस्ताद ने ऐसी तलीम दी है जिहड़ी तुहाडे कोले पहले कोई नहीं सही। मेरे पैगंबर ने आके ऐसियां बातां दसियां ने जिन्हां दा इंसानियत नूं इलम कोई नहीं सी। जहालत की वजह करके जलालत की वजह करके गुमराही की वजह करके इंसानियत नूं मेरे पैगंबर ने ऐसी तलीम दी जिहदे नाल जहालत मुक गई जलालत मुक गई गुमराही मुक गई। अज भी जहालत मुक सकती है अगर तलीम मुस्तफा नूं अपना लिया जाए। अज भी जलालत मुक सकती है अगर तलीम मुस्तफा नूं अपना लिया जाए। उस दौर का जिहड़ा मुआशरा सी वो बर्बाद क्यों सी तबाह क्यों सी जाहल क्यों सी गुमराह क्यों सी क्योंकि उन्हां कोले तलीम मुस्तफा कोई नहीं सी। ते अज दा मुआशरा भी मैनू कोई एक ऐसा पिंड दस दियो कोई एक ऐसा शहर दस दियो कोई एक ऐसा इलाका दस दियो जिस इलाके के अंदर कोई गुनाह ना पाया जाता होए। कोई एक पिंड दस दियो जिते शिरक ना होए। कोई एक पिंड दस दियो जिते सूदी कारोबार ना होए। कोई एक पिंड दस दियो जिथे रिश्वत ना लई जाती होए। कोई एक पिंड दस दियो जिथे जनाब शराब ना पीती जाती होए। कोई एक पिंड दस दियो जिथे मुजरा वेखण वाले ना होण जिथे गाने सुनने वाले ना होण जिथे फिल्मां ते ड्रामे वेखण वाले ना होण जिथे धोखा करन वाले ना होण और जिथे भैणां दे हक खाण वाले ना होण जिथे रिश्तेदारियां पमाल करन वाले ना होण। हर गुनाह साडे मुआशरे दे अंदर मौजूद है। हर गुमराही हर जलालत साडे मुआशरे दे अंदर मौजूद है। ते असीं कहने आ साडे मुआशरे दे अंदर तलीम बड़ी है। मैट्रिक पास तो थल्ले को बंदा लभदा ही कोई नहीं। ज्यादा जनाब MA भी BA भी और बड़ियां बड़ियां डिग्रियां लैके फिरदे ने ते जालतां इतनियां कि इको घर दे अंदर सक्के भरा एक दूसरे दे जानी वैरी ने। भरा भरा दा हक खा के बैठे रिश्वत लै रहे ने सूदी कारोबार कर रहे ने यतीमां दा हक खा रहे ने। मैनू दसो जिस मुआशरे दे अंदर सूद आम होए उस मुआशरे दे अंदर तलीम जिस मुआशरे के अंदर शिरक आम होए उस मुआशरे के अंदर तालीम कोई नहीं। जिस मुआशरे के अंदर शराब आम होए जुआ आम होए फिल्म आम होए ड्रामा आम होए मुजरा आम होए उस मुआशरे के अंदर तलीम कोई नहीं। मैं उस तलीम नूं तलीम नहीं कहंदा जिहड़ा रब दी तौहीद ना समझा सके। मैं उस तलीम नूं तलीम नहीं मनदा जिहड़ी तलीम नबी पाक दी सुन्नत ना समझा सके। मैं उस तलीम नूं तलीम नहीं मनदा जिहड़ी सूदी कारोबार तो ना रोक सके। मैं उस तलीम नूं तलीम नहीं मनदा जिहड़ी रिश्वत तो ना रोक सके। मैं उस तलीम नूं तलीम नहीं मनदा जिहड़ी शराब तो ना रोक सके। मैं उस तलीम नूं तलीम नहीं मनदा जिहड़ी चुगली तो ना रोक सके जिहड़ी गीबत तो ना रोक सके जिहड़ी बेहूदा बातों तो ना रोक सके जिहड़ी जनाब मुजरे फिल्मां ड्रामियां तो ना रोक सके। आइए मेरे बरादर मेरे मोहतरम तवज्जो करना मैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी तलीम दियां चंद बातां तुहाडे सामने रखना चाहना। मौजू ते ऐसा है बुखारी दियां जितनियां हदीसां ने ये नबी पाक दी तलीम है। मुस्लिम दियां जितनियां हदीसां ने ये नबी पाक दी तलीम है। सियासता दियां किताबां दियां जितनियां हदीसां ने ये नबी पाक दी तलीम है। सीरतुन नबी दियां जिन्नियां किताबां ने ये नबी पाक दी तलीम है। अगर मैं बयान करा अल्लाह दी कसम मैं तालिब इल्म दी जिंदगी मुक जाए लेकिन तलीम मुस्तफा बयान करन दा हक नहीं अदा हो सकता। लेकिन एक गल करके दो हदीसां सुना के इंशाअल्लाह मैं अपनी बात खत्म कर देना चाहना। मेरे जवानों मेरे भाइयों
اج اسی دنیا دی تعلیم واسطے اپنے بیٹے تے 16 سال لگا دیتے نے تاکہ میرا بیٹا دنیا دی تعلیم حاصل کر لوے، میتھ سکھ لوے، انگریزی سکھ لوے، سائنس سکھ لوے، وہ دے واسطے 16 سال لگا دیتے نے۔ تے جس نبی دا امتی ہون دا دعویٰ ہے اس نبی دی تعلیم سکھن واسطے اپنی 50 سالہ زندگی دے اندر، اپنی 40 سالہ زندگی دے اندر، اپنی 30 سالہ زندگی دے اندر، اپنی 20 سالہ زندگی دے اندر نبی پاک دی تعلیم واسطے ساڑھی زندگی دے اندر کتنا کو حصے، جتنا حصہ ہوئے گا اتنا کو دین ہوئے گا، اور جتنا دین ہوئے گا اتنا ایمان ہوئے گا۔ اور اپنے ایمان وال غور کر لینا، ساڑھے کل دین دی تعلیم کتنی ہے، ساڑھا ایمان کتنا ہے، غور کرنا، توجہ کرنا۔ بڑیاں ساریاں باتاں کرن والیاں لیکن بات بڑی محبت اور سماعت فرمانا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ ٹلے ٹلے بول دو، گاج باج کے درود پاک پڑھو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، دل جان جی دینا لوڑائے، دل جان جی دینا لوڑائے، او دا نام محمد سوڑائے صلی اللہ۔ اے ہوئی دعوت اہل حدیث دی لوگو، اسی اللہ دی قسمیں کسے پاسے نہیں بلان دے، بس اس بات وال بلانا ہے، آؤ تعلیم مصطفیٰ نو سینے لگاؤ، میرے پیغمبر نال پیار کرو، لٹا دیو سب کچھ نبی پاک دی محبت دے اندر۔ دل جان جی دے نا لوڑائے، او دا نام محمد سوڑائے، انج رکھی یا ربی نے نا چن کے، پیا کمب دبراک ویتا سن کے، او نور کا بھلا کوئی گھوڑا ہے، جیدہ نام محمد سوڑائے، جیدہ نام محمد سوڑائے۔ ارکی بگیس بکاری دیو شاناتے، انہوں سدے یا رب اسماناتے، جیڑا فلک دبنے پرونائے، او دا نام محمد سوڑائے۔ اور دن گشیر دلوں کی رول ویسن، نبیوں میں تانوں اوتھے بھول ویسن۔ مولانا عبدالخالق ربانی صاحب تو جو کرنا، دن گشیر دلوں کی رول ویسن، نبیوں میں تانوں اوتھے بھول ویسن، جن کام میں ساڑھے اوتھے آنائے، او دا نام محمد سوڑائے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام بطور معلم، بطور استاد، جتنا اعلیٰ استاد ہوئے تعلیم ہی اتنی اعلیٰ۔ اللہ اکبر اللہ، جتنا استاد دا کردار چنگا ہوئے اللہ دی قسم تعلیم اتنی چنگی ہوندی ہے۔ تے نبی پاک تو اللہ پوری کائنات دندر کوئی نہیں، نبی پاک ساری کائنات تو اللہ جس انداز نال ویکھیے، باحسینیت باپ میرے پیغمبر پوری کائنات تو اللہ، باحسینیت شوہر نبی پاک پوری کائنات تو اللہ، باحسینیت پیغمبر پوری کائنات تو اللہ، باحسینیت بشر پوری کائنات تو اللہ، باحسینیت امام پوری کائنات تو اللہ، باخصیت رسول پوری کائنات تو اللہ، باخصیت نبی پوری کائنات تو اللہ، باخصیت معلم، باخصیت استاد میرے پیغمبر پوری کائنات تو اللہ۔ صحیح مسلم کتاب الایمان میرے پڑھے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام میرے پیغمبر علیہ السلام دے صحابی بیان کر دینے سیدنا
حضرت ابو ایوب رضی اللہ تعالیٰ کو فرماندے نے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال سفر دے اندر آؤ تے انج کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام سواری تے سوار نے ایک دیہاتی بندہ ایک عربی بندہ چلدا چلدا آ گئے آ کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سواری دی مہار پکڑ لیے تے کہندا سونیا اخبرنی بما یقربنی من الجنہ و یبعدنی من النار سونیا محبوبا مینوں دسو نا مینوں تعلیم دیو نا مینوں خبر دیو نا ایسا عمل دسو نا جڑا میں عمل کراں تے رب دے جنت دے قریب ہو جاواں رب دے جہنم تو دور ہو جاواں اور نبی پاک علیہ السلام اور کوئی ہوندا تے کہندا میری سواری تو اگ سائیڈ تے ہو جا میری گڈی تو جناب سائیڈ تے ہو جا میں بڑی کالی دے اندر ہاں میں بڑیاں جناب میٹنگاں اٹینڈ کرنیاں نے بڑے اجلاس اٹینڈ کرنے نے اللہ اکبر اللہ اوے اج تے لیڈراں کولے تے سلام لین دا ٹائم کوئی نہیں اج تے لیڈراں کولے تے گل سنن دا ٹائم کوئی نہیں عوام مردی ہے تے مری پے اینو کرسی دا لالچ ہے عوام جناب ذلیل ہوندی ہے تے ہوے پئی اینو اپنی جناب کرسی دا لالچ ہے لیکن صدقے جاواں اور میرے پیغمبر تو ود کے مصروف کوئی نہیں میرے پیغمبر تو ود کے شان والا کوئی نہیں میرے پیغمبر تو وڈا اس کائنات دے اندر لیڈر تے راہبر کوئی نہیں ایک عام بندہ دیہاتی بندہ پینڈو بندہ عربی بندہ میرے پیغمبر دی سواری دی مہار پکڑ کے نبی پاک کو سکھنا چاہ رہی ہیں میرے پیغمبر کو تعلیم لینا چاہ رہی ہیں اللہ اکبر اللہ تے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام کی فرماندے نے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے این کر کے اپنے صحابہ ون ویکھیے تے آپ خاموش ہو گئے نے پھر میرے پیغمبر بولے نے آپ فرماندے نے اس بندے نو اللہ نے ہدایت دی توفیق دے دیتی ہے اس بندے نے سوال جو کرنی ہے اور نبی پاک دا فرمان ہے من یرید اللہ خیرا یفقہہ فی الدین جس بندے نال اللہ تعالی بھلائی دا ارادہ کر لیندے انہوں دین دی سمجھ عطا کر دیندے انہوں دین دی سمجھ عطا کر دیندے اے اپنی دولت تے مان نہ کریا کر اٹھی تے مان نہ کریا کر میں کہندا ہونا جڑا بندہ دیندار ہے اللہ دی قسم ککھاں دی کلی دے اندر رہندے او دے نال وڈا دولت مند کوئی نہیں تے جدے کولے دین کوئی نہیں پاویں ایک پیڑی دی جناب بنگلے دے اندر محالت دے اندر رہندے او دے نالو کنگال انسان کوئی نہیں دین نالو وڈی دولت کوئی نہیں جے غور کریا جے توجہ کریا جے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ تعالی نے اس بندے نو توفیق دے دیتی ہے مطلب اللہ تعالی نے ہدایت دے دیتی ہے آپ فرماندے نے اے بول اللہ دے بندیا کی کہندا پیا سے اپنا سوال دہرانا انہیں اپنا سوال دہرایا کہندا سونیا مینوں اس بات دی تعلیم دیو نا کہ میں جنت دے قریب ہو جاواں جہنم تو دور ہو جاواں میرے پیغمبر علیہ السلام فرماندے نے سونیا گل سن پہلا کام تعبد اللہ تعبد اللہ تعبد اللہ تعبد اللہ ولا تشرک بہ شیئا پہلی میرے پیغمبر نے تعلیم دیتی جنت دے نیڑے ہون دی جہنم تو دور ہون دی آپ فرماندے نے عبادتاں اللہ دیاں کرنیاں نے رب دی عبادت دے اندر کسی اور نو شریک کرنا رب دی عبادت دے اندر کسی اور نو شریک کرنا او بولو عبادت کدا کے کدا حق ہے اللہ دا حق ہے تے جڑا بندہ رب دی عبادت کردا ہے میں مبارک باد دینا انہاں لوگاں نو جنہاں دا عقیدہ مضبوط ہے عقیدہ توحید ہے کدی رب تو علاوہ سجدہ نہیں کیتا رب تو علاوہ کسے در تے چکے نہیں وہ اللہ دی قسم میرے پیغمبر دی حدیث دی روشنی دے اندر وہ بندہ جہنم تو دور ہے وہ بندہ جنت دے قریب ہے ویسے بھی نبی پاک نے فرمایا من قال لا الہ الا اللہ داخل
دخل الجنہ جڑا بندہ لا الہ الا اللہ پڑھ لیندے اور جنت وچ داخل ہو جاندے اللہ اکبر اللہ عقیدہ مضبوط کیجئے توحید تے پکے رہیے نبی پاک علیہ السلام دے کولے ایک آن والا آیا کہن لگیا سونیا مینوں انج دی گل دسو جدے تے میں ہمیشہ عمل کراں نبی پاک نے فرمایا لا الہ الا اللہ ثم استقم فرمایا لا الہ الا اللہ پڑھ کے پھر او دے اتے ڈٹ جانے او دے اتے پکیاں رہنے لا الہ الا اللہ بھی بندہ پڑھی جائے ادھر بھی ویکھے ادھر بھی ویکھے ادھر بھی ویکھے اللہ اکبر اللہ اے لال پیڑے رنگ ویکھ کے بندہ پسل جائے یہ دا مطلب ہے او دا عقیدہ مضبوط نہیں جڑا شوبتہ بازیاں تے پسل جائے وہ دا عقیدہ مضبوط نہیں میرے پیغمبر نے پہلی گل دسی تعلیم مصطفیٰ اے وابیو او دیوبندیو بریلویو نبی پاک دی تعلیم ساریاں واسطے سانجیے میرے پیغمبر پوری کائنات واسطے معلم بن کے آئے نے میں حدیث دا ذمہ دار ہاں کتاب الایمان ہے میرے پیغمبر نے فرمایا تعبد اللہ ولا تشرک بہ شیئا اللہ دی عبادت کرنی ہے رب تو علاوہ رب دی عبادت اندر کسے نو شریک نہیں بنانا سجدہ عبادت ہے قیام عبادت ہے رکوع عبادت ہے اے نظرہ عبادت ہے نیازہ عبادت نے دیگاں عبادت نے سبیلہ عبادت نے تے عبادت کدے نام دی کرنی ہے اللہ دے نام دی عبادت صرف اللہ دے نام دی کیوں او دار چھڑ کے رب دے در ورگا دار چھڑ کے رب دے در ورگا کسے غور دے در تے جائیے کیوں دار چھڑ کے رب دے در ورگا کسے غور دے در تے جائیے کیوں رب سب دیاں پوریاں کردائے رب سب دیاں جوڑیاں بھردائے پلہ غیر دی اگے بچھائیے کیوں دار چھڑ کے رب دے در ورگا او خالق مالک سب دائے بس سجدائے اس نو پبدائے او خالق مالک سب دائے بس سجدائے اس نو سجدائے کائنات دا داتا اللہ کسے ہور نو داتا بنائیے کیوں دار چھڑ کے رب دے در ورگا دار چھڑ کے رب دے در ورگا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ کہتے اللہ فرماندے نے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم واحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین هو الحی لا مخلصین لہ الدین الحمدللہ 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 رب العالمین اللہ اکبر اللہ نبی پاک نے اے تعلیم دیتی ہے جنت وچ جان دی جہنم تو بچن دی کہ عبادت کدی کرنی ہے اللہ دی تے رب دی عبادت اندر کسی اور نو شریک کرنا نہیں کرنا اے کوئی بندہ کوئی بھی نماز پڑھ دے کسے بھی مسلک نالو دا تعلق مسیتے بہ کے وضو کر کے قیام کر کے رکوع کر کے پھر سجدہ کر کے پھر تشہد دے اندر بیٹھ کے کہندے التحیات للہ والصلوات والطیبات اے جنیاں بھی میریاں عبادتاں نے کدے واسطے
مسیتے بہ کے وضو کر کے رکوع کر کے سجدہ کر کے پھر جناب قیام کر کے اے تشہد دے اندر بہ کے اللہ نال وعدہ کر کے چلے ساریاں عبادتاں کدے واسطے تے باہر نکل کے ہور دے نام دی دیکھ دیندا پیا وضو کر کے جھوٹ بول کے مسیتے بہ کے نماز دی حالت دے اندر غلط بیانی کر کے گیا اللہ اکبر غور کرنا میرے بھائی نبی پاک دی تعلیم نو اپنائیے جہالت مکائیے جہالت دا خاتمہ ہوئے گا ضلالت دا خاتمہ ہوئے گا او تو ہی جدوں ساڑھے اندر تعلیم مصطفیٰ آئے گی توجہ کرنا دوسری بات رحمت کائنات جناب محمد صلی اللہ درود پاک بڑھو نہیں تھے میں فرمائشاں شروع کر لینیاں نے پھر تقریر اور لمبی ہو جانی رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے اے جنت دے قریب ہون دی پہلی تعلیم دیتی اللہ دی عبادت تے رب دا کسے نو شریک نہیں بنانا دوسرے نمبر تے نبی پاک فرماندے نے وَتُقِیمُ الصَّلَاةَ نماز پڑھنی ہے کی کرنا ہے نماز پڑھنی ہے نماز پڑھنی ہے نماز بندے نو جنت دے اندر داخل کروا دیندی ہے تے جہنم تو دور کر دیندی ہے نبی ادھر ویکھیا جے نبی پاک نے فرمایا جڑا بندہ نماز واسطے وضو کر دے وضو چنگی طرح کیتا وضو کرن دے بعد پڑھ دے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ بس وضو کیتا ہے تے توحید دے کلمے اور نبی پاک دی رسالت دیاں گواہیاں دیتیاں نے نبی پاک فرماندے نے ایدہ وضو کرنا رب نو ایڈا چنگا لگ دے کلا گلے تک وضو کیتے اللہ تعالیٰ دے واسطے جنت دے 8 دروازے کھول چھڑ دائے جنت دے 8 دروازے کھل جاندے نماز واسطے صرف وضو کرن دے اللہ اللہ جڑا بندہ نماز نہیں پڑھدا جڑا بندہ نماز نہیں پڑھدا جہنم دا بالن بن جائے گا قرآن کہندے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا فرمایا نیک لوگاں دے ایسے ناخلف بیٹے پیدا ہو گئے ایسیاں اولاداں پیدا ہو گئیاں جنہاں نمازاں نو ضائع کر دیتا اپنے من دیاں من کے اے پی ایس ایل دے میچ ویکھن واسطے اے T20 دے میچ ویکھن واسطے اے جناب کبڈی دے میچ ویکھن واسطے اے فٹ بال دے میچ ویکھن واسطے اے ڈرامہ ویکھن واسطے اے مجرا ویکھن واسطے اے گانے سنن واسطے اپنے من دیاں من کے عشاء بھی لنگ گئی فجر بھی لنگ گئی ظہر بھی لنگ گئی عصر بھی لنگ گئی مغرب بھی لنگ گئی فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا اے نمازاں نو ضائع کرن والے اپنے من دیاں من کے نمازاں نو ضائع کر دین والے اللہ فرماندے نے انہاں نو جہنم دی گیا وادی دے اندر سٹ دتا جائے گا او وادی جتے جہنمیاں دا گند تے پیپ جائے گا اوتھے بدبخت بے نماز جائے گا اوتے بد نصیب بے نماز جائے گا اے بے نماز بندہ جہنم دے قریب ہو جاندے تے نمازی بندہ جنت وچ داخل ہو جاندے تے وہ بڑی مشہور بات ہے قیامت دا دن ہوئے گا اللہ اکبر اللہ تے جنتی اللہ کو عرضاں کرن گے اللہ جی اسی اپنے بھراواں نو ملنا چاہنے اللہ فرمان گے اوتے جہنم وچ نے اللہ جی ایک ملاقات تے کرا دے تے ملاقات ہوئے گی تے جنتی جہنمیاں کو سوال کرن گے اسی جنت دے اندر تے تسی جہنم دے اندر اللہ گل کیے تے جہنمی کی کہن گے لم نکو من المصلین تسی نمازی سو تے اسی بے نماز سا جنتی نمازی تے جہنمی بے نماز جنتی نمازی اللہ کو اکبر اللہ تے جہنمی بے نمازی آئیے نمازی بن جائیے اے تعلیم ہے میرے پیغمبر دی تے تیسرے نمبر تے نبی پاک فرما دینے تو تے زکاة ادا کرنی ہے اللہ کو اکبر اللہ زکاة آج نہ کہ میں نے فون آیا اللہ دی قسمیں میں حیران ہو گیا وہ بندہ میں نے کہنا گیا قاری صاحب میرے کو 1 لاکھ روپیہ ہے تے 1 لاکھ دی کتنی زکاة دینی ہے اللہ کو ایڈی فکر لگی کئیاں کولے کروڑاں روپیہ ہے تے زکاة دی فکر گھر دے اندر 50 تولے سونا پیے زکاة دی فکر کوئی نہیں قاری صاحب ماشاءاللہ تسی اوتھے بیٹھ
گئے ہو ماشاءاللہ شاعر اسلام مبلغ اسلام قاری امجد جوید صدیقی صاحب حافظ آگے تشریف لے آؤ آجو آجو ماشاءاللہ تشریف لے آؤ اللہ تعالیٰ تھوڑی زندگی برکت فرمائے ساڑھے مہمان نے ویاڑی تو تشریف لے کے آئے خطیب اعظم لاہور مولانا قاری امجد جوید صدیقی صاحب حافظ اللہ تشریف لے آؤ اللہ تعالیٰ تھوڑی زندگی برکت فرمائے زیارت کرو میں گل سمیٹا توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے زکاة دی تعلیم کرنے والیاں گل مکائیے میں تو اڈا کر دا بندہ جدوں بلاؤ گے میں آ جاؤں گا انشاءاللہ مہمان آ گئے نے بس 2-4 منٹ دن گل ختم کرا میرے پیغمبر نے تیسرے نمبر تے فرمایا وَتَاسِلُ الرَّحِمَا نبی پاک فرماندے نے صلہ رحمی کرنی ہے کی کرنا ہے صلہ رحمی کرنی چوتھی تعلیم میرے پیغمبر نے دیتی صلہ رحمی کرنی ہے اگر جنت دے نیڑے ہونے جنت وچ جانے تے پھر صلہ رحمی کرنی ہے بھراواں دے حق دینے نے بھیناں دے حق دینے نے رشتے داران دے حق دینے نے سجن یاران دے حق سجنا بے ماں باپ دے حق ادا کرنے نے جتنے بھی قریبی رشتے نے رشتیاں دا خیال کرنا ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگو اے نبی پاک دیاں تعلیم او کیڑی تعلیم ہے جس تعلیم دے اندر میں شروع دے اندر بھی کہے میں ایسی تعلیم نو نہیں مندا جڑی تعلیم باپ دی تمیز نہ سکھائے میں ایسی تعلیم نو نہیں مندا جڑی تعلیم ماں دی تمیز نہ سکھائے میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تعلیم بہن دی قدر نہ دسے میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی تعلیم بڑے بھرا دی قدر نہ دسے میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا اور جڑی چاچے تایاں دا حیا نہ دسے میں ایسی تعلیم نو تعلیم نہیں مندا جڑی ننیالی رشتیاں دا حیا نہ دسے جڑی ددیالی رشتیاں دا حیا نہ دسے او کادی ڈاکٹری ہے او کادی وکالت ہے او کادا جج ہے او کادا پروفیسر ہے او کادا خطیب ہے او کادا امام ہے اور جنہوں باپ دی تزیم دا پتہ نہیں چلیا جنہوں ماں دی قدر دا نہیں پتہ چلیا جنہوں پراما دی قدر دا نہیں پتہ چلیا جنہوں پہنا دی عزت دا پتہ نہیں چلیا اور جنہوں چاچیاں تایاں دا احترام نہیں آیا جنہوں نانکیاں دا احترام نہیں آیا وہ کادا پڑھیا لکھے اللہ اکبر اللہ آئیے خراب ایم اے بندہ ایم فل بندہ پی ایڈ بندہ بڑیاں بڑیاں ڈگریاں لئی پھر دے تے لیکن نہ ماں دا حیا کر دے نہ پیو دا حیا کر دے نہ جناب رشتے داران دا حیا کر دے نہ چاچے تایاں دا حیا کر دے اس ڈگری نو آگ لاواں اور جڑی ڈگری تینوں باپ دی قدر نہ سکھا سکی اس ڈگری نو میں چلے پاواں جڑی ڈگری تینوں بہن دی قدر نہ سکھا سکی اللہ اکبر اللہ اے ایک ہی تعلیم ہے ایک ہی تعلیم ہے اور میرے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی تعلیم ہے جس تعلیم نے اللہ دی قسمیں کائنات دے لوگوں باپ تے بڑی اچھی ہستی ہے ماں تے بڑی اچھی ہستی ہے برہا تے بڑی وڈی ہستی ہے بہنا تے بڑی قدر ہے دادکیاں تے نانکیاں دا تے بڑا مقام ہے میرے پیغمبر دی تعلیم تے ایڈی سونی ہے میرے سونے محمد نے تے کائنات دے لوگوں اے پیاسے کتے دے بارے بھی تعلیم دے دیتی ہے اور میرے پیغمبر نے تے پیاسے بھکھیاں جانوراں دے بارے بھی تعلیم دے دیتی تو کیڑی تعلیم لے کے ماپیاں دا گستاخ بن گئے کیڑی ڈگری حاصل کر کے اپنے پیڑا پراواں دا میرا ایدہ سٹیٹس نہیں ملدا کی کہندا میرا ایدہ وہ کیڑی تعلیم ہے جنہیں تینوں سٹیٹس سکھا دیتا ہے کہا کیڑا سٹیٹس لئی پھرنا ہے بڑے بڑے سٹیٹساں والے ویکھے نے کل جڑے مربیاں دے مالک سنا جڈیاں وچ منگ دے پھر دے اے میرے پرا وڈے محترم قاری محمود الحسن صاحب حافظ اللہ تشریف فرمانے گواہ نے اس بات دے ساڈے علاقے دے اندر ایسے بندے موجود نے کہ جڑے ایک وقت سی ایک مربے دے مالک سن تے آج ہوٹلاں تے پانڈے تو کے اپنے گھر دا نظام چلاندے نے حالات بدل لگیاں پتہ لگدا او بولو ایویں مان نہ کریا کر میرا سٹیٹس بہنا پراواں نال رشتہ داری نہیں کردا کہندا میرا ایدا سٹیٹس نہیں ملدا ہیں کیڑا سٹیٹس لئی پھرنا ہے اکو باپ دی اولاد اکو ماں دی اولاد جو کہنا میرا ایدہ سٹیٹس نہیں ملدا نہ انج دیاں گلاں نہ کریا کر اللہ تعالیٰ نبی پاک دی تعلیم نو سکھن دی توفیق عطا فرمائے اللہ دی قسمیں چھوٹی جی جھلک پیش کیتی ہے تعلیم مصطفیٰ نبی پاک دی تعلیم بیان کرا
کتاب التوحید تو شروع کریے، کتاب الایمان بیان کریے، کتاب الطہارہ بیان کریے، اور کیڑی کیڑی گل نبی پاک دی سکھائیے، کتاب الفرائض بیان کریے، ایک ایک باب تے نبی پاک نے اللہ دی قسمیں این کر کے کھل کے مسئلے بیان کر دیتے نے، تاکہ میرے امتی 1450 سال بعد بھی کسے پریشانی دے اندر نہ رہن۔ اے امتی بد نصیب ہے، انہیں 500 صفحیاں دی انگلش دی کتاب یاد کر لیے، الرحیق المختوم دا کدی ایک صفحہ پڑھ کے نہیں ویکھیا، رحمت للعالمین دا کدے مطالعہ کر کے نہیں ویکھیا، بخاری دی کدی حدیث نہیں پڑھ کے ویکھی، مسلم دی کدی حدیث نہیں پڑھ کے ویکھی۔ میں انہاں پائیاں دے گے جڑے پڑھے لکھے بیٹھے جے، ایک وعدہ لے کے تے پھر انشاءاللہ ایک حکم پورا کر کے گل مکا دین لگا ماں، آج تیا کر کے اٹھو، انشاءاللہ نبی پاک دی سیرت دا بھی مطالعہ کرنا ہے تے نبی پاک دیاں حدیثاں بھی پڑھنیاں انشاءاللہ۔ پڑھو گے انشاءاللہ جوانوں، اور پڑھو گے انشاءاللہ اپنی مسجد دے امام صاحب کھڑے بے کے، خطیب صاحب کھڑے اس بے کے، کسے حدیث دی سمجھ نہیں آندی تے بے کے مسئلہ پوچھنے، حضرت جی اے گل کیویں ذرا سمجھا دیو، انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا، بڑا افاقہ ہوئے گا، انشاءاللہ بڑیاں ساریاں جہالتاں مک جان گیاں، بڑیاں ساریاں زلالتاں مک جان گیاں۔ عظمت والدین اور عظمت بیٹی حضرت قاری محمد اسماعیل عتیق صاحب انشاءاللہ پھول چڑھیاں لان گے، انشاءاللہ اے رونق لگے گی، باہر لگے گی، تے میں نو حکم میں 2 شعر عظمت والدین تے پڑھ کے پھر انشاءاللہ بات ختم کرنے ہوں۔ اے آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، ماں باپ نو راضی کرے ود جاون تیریاں ساواں، آ عمر درازی دا۔ اور کنا سونا ویڑا ہے جتے ماں باپ دا ڈیرا ہے، کنا سونا ویڑا ہے جتے ماں باپ دا ڈیرا ہے، اس ویڑے دے اندر، اس ویڑے دے اندر، اس ویڑے دے اندر سدا رہندیاں گوڑیاں چھاواں، اس ویڑے دے اندر لکھیان بغارہ وچ گلشن، مالی باغ تے مکھ پر تاونا نہیں، واج مارنی نہیں کسے باپ وانگو، پت کہہ کے کسے گل لامنا نہیں، تے جویں لاڈ لڈائے نے ماں پیاری، جن لاڈ کسے بھی لڈاونا نہیں، دل روندہ رہندہ تاں ساجد جان والے نے مڑ کے آمنا نہیں۔ اے آ عمر درازی دا تینو راز میں دس جاواں، ماں باپ نو راضی کر۔ اور کنا سونا ویڑا ہے جتے ماں باپ دا ڈیرا ہے، اس ویڑے دے اندر، اس ویڑے دے اندر سدا رہندیاں گوڑیاں چھاواں، آ عمر درازی دا۔ اور ایک بات بلاویں نا کدی ماں نو رواویں نا، ایک بات بلاویں نا کدی ماں نو رواویں نا، جے باپ دعا کر دے، جے باپ دعا کر دے ٹل جاون تیریاں بلاواں، جے باپ دعا کریں دے ٹل جاون تیریاں بلاواں، آ عمر درازی دا۔ قال اللہ تعالی کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکنوا تعلمون۔
نبی پاک دی تعلیم نو سینے لگائیے، اے دے اندر روشنی ہے، اے دے اندر خیر ہے، اے جنت دا راستہ ہے۔ اے ہوئی تعلیم بندے نو راہ ہدایت تے لے کے جان دیئے۔ اسی بڑیاں تعلیمہ حاصل کر لیاں نے، دنیا دی تعلیم واسطے اتنے سال لگا دیتے نے، نبی پاک علیہ السلام دی تعلیمات نو سینے لگان واسطے آئیے اپنی جوانی وقف کیجئے تعلیم مصطفیٰ واسطے۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے بڑے ہی پیارے بھائی حاجی امتیاز احمد حرل صاحب آپ سعودیہ، ماشاءاللہ انہاں بار بار میں نو رابطے ویشن کہندے سی بڑا میرا شوق سی کہ میں پنڈ آ کے جلسہ سنا۔ اللہ تعالیٰ انہاں دی زندگی چ برکت فرمائے۔ پردیس دے اندر نے بچیاں دی روزی روٹی واسطے اللہ تعالیٰ انہاں دی قدم قدم تے حفاظت فرمائے۔ انہاں دے بچے حمدہ امتیاز، حامد امتیاز، اللہ تعالیٰ انہاں بچیاں نو اپنے باپ واسطے اکھان دی ٹھنڈک بڑھائے۔ اور حاجی سرفراز صاحب، بھائی الطاف صاحب، ڈاکٹر امجد صاحب، اللہ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اس مسجد نو اللہ تعالیٰ رہندی دنیا تک آباد فرمائے۔ جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ایک حکم آیا سی کہ او جڑا سعودی عرب دا ابہا شہر دا واقعہ سنا دیو، انشاءاللہ قاری اسماعیل عتیق صاحب سنان دے ہوندے نے تے اوہی انشاءاللہ سنان گے تفصیل نال۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔